مولا کو نہیں دے دینا۔ اللہ سونیا اے میں تنگ دستی تو بڑا پریشان ہو گیا ہے نا۔ حضرت موسیٰ فرمانے نے ٹھیک ہے میں دعا اللہ پاک دے سامنے تیری گل رکھ دمانگا، اللہ نے چاہیا تے تیری گل نو قبول کر لین گے۔ اے بندہ جیڑا ہے نا پیغام دے دیتا، رب دے پیغمبر نے کوہ طور تے جا کے اللہ پاک نو گل سنا دیتی ہے نا۔ اللہ پاک فرمانے نے ٹھیک ہے موسیٰ ہندہ تے نہیں ہے مگر چلو اپنے بندے نو آزما لینے آؤ، میرا بندہ کی کر دیتے کی نہیں کرتا۔ اللہ پاک نے فرمایا جانا میرا پیغمبر جا کے میرے بندے نو کہہ دے جتنا رزق تیرے مقدر اندر تینو آج ہی مل جائے گا، سارا رزق اللہ پاک نے نو عطا کر دیتا، بکریاں دی شکل اندر، گندم دی شکل اندر ہے جی جناب والا جو دے مقدر اندر سی اللہ پاک نے عطا کر دیتا، درکم و دینار دولتاں عطا کر دیتیاں۔ تے جان دیو اس بندے دے مقدر اندر کوئی کروڑاں تے ارباں تے خرباں نہیں سی، یار میرے رب دی تقسیم ہویا کر دیئے نا، کئیاں نو رب لکھ پتی کئیاں نو ککھ پتی، اپنے مقدر تے پریشان نہ کویا کر، اے تے میرے اللہ دی مرضیاں نے۔ اللہ پاک کسے نو ہنج کر کے جناب وہ جتنا دے مقدر اندر رزق نا اللہ پاک بوتا بوتا وہ دے مرن تو پہلا انہوں رزق دے دیندے نے، تے کسے بندے دا تھوڑا تھوڑا رزق ہندہ ہے نا اللہ پاک تھوڑا تھوڑا رزق دیندیاں وہ دی زندگی دے آخری سانس تک رزق پورا کر دینے۔ میں ایک جگہ تے ایک بات پڑھئے نا تفسیران دی اندر یہ بات موجود ہے نا اللہ پاک بندے دے رزق دا کتنا خیال کرتے ہیں۔ اللہ پاک اینج کر کے بچہ جڑا ماں دے بدن اندر او یار رزق دی وجہ تو پریشان نہ ہویا کر، بچہ ماں دے بدن اندر 7 ہفتے بعد آندے پہلے اللہ پاک دا رزق ماں دے بدن اندر 7 ہفتے پہلا عطا کر دیندے نے، بچہ بعد اندر آ رہا ہے رزق پونے 2 مہینے پہلے آندا پیا ہے، دسنا رزق تیرے مقدر اندر جڑا رب نے لکھ دیتا ہے وہ تو کھائیں گا تے مریں گا، وہ تو کھائیں گا تے دنیا تو جائیں گا، رزق دی وجہ تو پریشان نہ کویا کر۔ اللہ اکبر اے بندہ اینج کر کے رزق مل گیا، رزق تھوڑا جا ملیا ہے نا، اے بندے نے دل اندر خیال کیتا ساڑھے وانگو نہیں جمع کر لو پھڑ لو انج نہیں کیتا اس بندے نے۔ اے بندے نے کیا یار میں صبح دا کھانا کھا لیا ہے دوپہر دا بھی کھا لیا ہے اور انج کرنے اے جڑا رزق ملیا ہے اے رزق ملیا ہے صرف اپنی ذات تک میں محدود نہ رکھا، انہیں دل اندر خیال آیا انج کرنے دسترخوان لگا دینے وہ یار جان دیو نا جڑا بندہ غریب ہوئے انہوں غریبان دا بڑا احساس ہویا کر دینا، جڑا بندہ مزدور ہوئے انہوں مزدوران دا بڑا احساس ہویا کر دے، جڑا تنگ دستی تو امیر ہوئے انہوں بڑا احساس ہویا کر دینا۔ ہنج کر کے دسترخوان لگا دیتا، لگان تو بعد علاقے دے جتنے بھی غریب نے آواز دے دیتی ہیں آ جاؤ بھئی آ جاؤ، میں تے اپنے حصے داری رکھتے روٹی کھا لئیے، آ جاؤ دسترخوان لگا دیتا ہے، جتنے بھی غریب تے مسکین تے یتیم نے آ جاؤ دسترخوان تے بیٹھ کے اپنا پیٹ بھر کے کھانا کھا لو، میرا اللہ وارث نا اینج کر کے دسترخوان لگایا، رزق کھاندے پہ روٹیاں کھاندے پہ ہونا تے انج چاہیدہ سینا رزق مک جاندہ دسترخوان سمیٹیا جاندہ مگر انج نہیں ہویا، انہیں غریبان دا خیال رکھیا ہے، سونے مہنگائی گئے تنگ دستی گئے ملک دے حالات بڑے خراب نے، اگر تو آپ روٹی کھاندا پہ ہیں اپنے پڑوسی دا خیال کریا کر، اگر تو آپ ضرورتاں اپنیاں پوریاں کردا پہ ہیں اپنے پڑوسی دی ضرورت نو پورا کر دیا کر، رب تیرے رزق نو مکن نہیں دے گا، رب تیرے رزق
رزق اندر جے کمیاں نہیں آن دے او یار کدی اپنا ایمان انج دا بنا تے سینا کدی اپنا عقیدہ انج دا بنا تے سینا اللہ اکبر اللہ انج کر کے جناب ہن دسترخوان لگائے تے لگدا جا رہا ہے لگدا جا رہا ہے صبح شام دوپہر اے دے دسترخوان تے غربا مساکین یتیمان دے پینے تے کھانا کھاندے پہ پتہ چلیا جڑا غریباں نال پیار کردا ہے اللہ کدی او دا چولہا بند نہیں جے ہون دیندے اللہ کدی او دیاں ڈرمیاں چواٹا نہیں جے مکن دیندے اللہ اکبر دسترخوان لگیا 1 سال تو بعد رب دے پیغمبر انج کر کے اس جگہ تو گزرے نے عالی شان کوٹھی نظر آتی ہے نا ایک بڑا پیارا دسترخوان نظر آندا ہے نا انج کر کے عوام جمع لوگ جمع کھانا تناول کرتے جا رہے تے جاندے جا رہے رب دے پیغمبر نے کافی دیر ویکھیا پوچھیا بھائی یہ دسترخوان کیدا دسیا گیا اے بندہ بڑا ماڑا تے غریب بندہ سی مگر اللہ پاک نے رزق دیاں فراوانیاں دے دتیاں نے ہن دسترخوان بند نہیں ہوندا اپنی گل نو کسے نتیجے تے لے کر کے جاواں رب دے پیغمبر انج کو کے دور تے گئے نے جا کے اللہ پاک نال غم کلام مولا او دا تے چاہیدا سی رزق مک جانا تھوڑا جا رزق او دے مقدر چ سی اللہ سونیا او دا دسترخوان بند نہیں ہوندا پیا اللہ جی گل کی ہے معاملہ کی ہے ماجرا کی ہے اللہ پاک فرماندے نے موسیٰ پیاریا گل انجی سی تھوڑا جا رزق سی او دے مقدر اندر مگر انہیں تھوڑا جا رزق اگر اپنی ذات تک محدود رکھدا مک جانا سی انہیں تھوڑا جا رزق جیڑا ہے میری مخلوق نو کھلانا شروع کر دیتا میرے پیارے تے غریب بندیاں دا خیال کرنا شروع کر دیتا فرمایا کنج ہو سکتا ہے میرے بندیاں دی ضرورت نو او پورا کرے میرے بندیاں نو او کھانا کھلائے میں او دا دسترخوان بند کر دواں فرمایا موسیٰ پیغمبر گل سن لے میرا قانون ہے میرا اصول ہے جیڑا بندہ رب دے رستے اندر میرے رستے اندر اپنا مال خرچ کر دے میں او دا مال دنیا تے 10 گنا اور آخرت 70 گنا میں چاہواں تے 10 تو 20 70 تو 80 100 گنا میں چاہواں مینوں کوئی پوچھن والا نہیں فرمایا میں دنیا چ بھی رزق بڑھا دواں گا آخرت اندر بھی رزق بڑھا دواں گا گل مکا دیئے تک لا دیئے سونیا اگر چاہنے تنگ دستیاں مک جان چاہنے مہنگائی ختم ہو جائے چاہنے قحط سالیاں ختم ہو جان سیلاب دانا ختم ہو جائے آزمائشاں تے طرح دے فتنے ختم ہو جان آجا سب تو پہلے نمبر تے والمستغفرین بالاسحار آنا استغفار کر دوسرے نمبر تے اللہ دی مخلوق دا خیال کرنا اللہ دی مخلوق نو کھانا کھلانا اللہ دی مخلوق نو پانی پلانا ضرورت نو پورا کرنا تو شروع کر دے اللہ پاک تنگ دستیاں مکا کے معاشرے اندر خوشحالیاں عطا کر دین گے سونیا اے 2 طریقے نے تنگ دستی نو مکان دے آ جاؤ اپنے آپ نو انہاں دونوں طریقے اپنا لو استغفار بھی پڑھو اور رب دی مخلوق دا خیال رکھو رزق صرف اپنے تک محدود نہ رکھو دولت صرف اپنے تک محدود نہ رکھو آزمایا ہویا نسخہ ہے استغفار بھی کرو اور اللہ دے رستے اندر مال خرچ بھی کرو اللہ دی قسم ہے اللہ تنگ دستیاں مکا کے خوشحالیاں عطا کر دے گا وآخر دعوانا الحمدللہ